نشانی بیان فرمائی Cheers.
نظر آوے جڑے مکھری حس جسانو او مکھ شازا نظر آوے اور ابو ایوب تے پانگو میری کلی سجی ویسی او شاہ سارے رسول آدا او شاہ سارے رسول آدا کدی میرے بھی گھر آوے او شاہ سارے رسول آدا کدی میرے بھی گھر آوے جڑے مکھڑی ہس کسانو او مکھ شالا نظر آوے اور کہا سفیر نے یارو کہا سفیر نے یارو میں جی رکھیا اے سر سجدے میرے نانے نو جایا کھو میرے نانے نو جایا کھو خود چاور لئی سارے آوے میرے نانے نو جایا کھو جزاک اللہ.